ہن دیکھو، اقبال جیہا بندہ جنہے پاکستان بنایا، تصور پیش کیتا اور قائد اعظم محمد علی جناح نوں نپ کے لیایا اوتھوں، یعنی انگلینڈ توں اقبال بلا کے لیایا۔ او بابا جیہڑا سی نا، خدا بخش، کی ناں سی اوہدا؟ قائد اعظم دا خاص، جیہڑا اقبال دا خاص خادم سی، خدا بخش، اللہ بخش نہیں یارا، ہیں؟ او نہیں یار، ایہہ وی نہیں۔ او چھڈو پرے، تسی کدے اقبال نوں پڑھیا، ایویں مار لیو۔ سنو، توجہ۔ علی بخش، اے ہن بولیا۔ علی بخش کہندا سی، کہندا میں اک دن راتی ادھی رات دا ویلا تے باہروں دستک ہوئی۔ کہن لگا، اقبال پوری تیاری نال بیٹھے ہوئے سی، اوہ دن ستا کوئی نہیں۔ باہروں دستک ہوئی تے اقبال وی دوڑدا گیا تے میں وی گیا تے ویکھیا تے اک بڑے وڈے بزرگ تے وجیہہ تے او جناب اقبال وچھ گیا، انج کر کے اندر لیایا، بٹھایا۔ علی بخش کہندا، میں کیہا کوئی گل وچ ہور اے، گل وچ ہور اے۔ کہن لگا، مینوں کہ اقبال کہندا، جاؤ، پچھیا انہاں بزرگاں کی کرنا، انہاں کہیا جی میں لسی پینی۔ مینوں بھئی اقبال نے جگ دتا، انہاں کہیا لسی لے آ۔ میں کہیا اقبال دا دماغ خراب اے، ادھی راتی وی لسی کتھوں لبھنی ہن؟ کہن لگا، میں باہر نکلیا دکاناں تے، اک بزرگ وڈے بیٹھے تے لسی انج رکھ رہے۔ انہاں کہیا لسی لین آئے او؟ انہاں کہیا لو جی۔ او لسی لے کے تے چلے گئے۔ او کہندے انہاں بزرگاں نے، فیر اقبال بیٹھ کے راز و نیاز دیاں گلاں کیتیاں، فیر اقبال انہاں نوں روانہ کیتا۔ اور اقبال بالکل اپنے آپ توں باہر ہویا۔ کہندا جدوں اسی گیٹ بند کیتا، میں اقبال نوں نپ لیا، خادماں نوں نان تے ہوندا اے، میں کہیا دسو جی ایہہ کون سن؟ او کہن لگا، اے بدتمیز، تینوں کی لگے؟ انہاں کہیا بدتمیز شمیز نہیں، میں بڑی خدمت کیتی۔ ہاں، بدتمیز والی گل۔ ساری جوانی توں کھا گیا تے ہن بدتمیز ہو گیا۔ انہاں کہیا گل دس، میں چھڈنا تینوں۔ انہاں کہیا اچھا اک شرط اے، میں دسدا بھئی میری زندگی چ توں نہیں دسنی ایہہ گل۔ انہاں کہیا ٹھیک اے جی۔ انہاں کہیا جیہڑے آئے سن، ایہہ سلطان الہند خواجہ معین الدین چشتی سن۔ ہاں جی۔ انہاں کہیا جیہڑے باہر لسی رکھ رہے سن، انہاں کہیا او داتا صاحب سن۔ اولیاء کا ہے پیزان پاکستان، پاکستان۔ اولیاء کا ہے پیزان پاکستان، پاکستان۔ پاکستان بنایا تھا، پاکستان بچائیں گے۔ ایہہ نوائے وقت وچ وی کئی واری آ چکی اے گل، میں اپنے میرے کول نہیں گل کر رہیا۔ انہیں اقبال دے جان توں بعد دسیا، ایہناں فقیراں نے قابو کیتا اقبال نوں، ورنہ اقبال کوئی قابو ہون والا سی؟ ایہناں دوواں بابیاں نے انہوں کہیا، چل اوئے، کم کر دین دا ہن۔ فیر اقبال اٹھیا، کہن لگا، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے، یہ جہاں چیز ہے، لو بھئی تو قلم۔